مجھے اب میری ضرورت نہیں، تمہیں کیا ہوئی؟ مجھے اب میری ضرورت نہیں، تمہیں کیا ہوئی؟ واہ واہ، کیا بات ہے۔ ساڈے پنجابی دے بڑا نام، واصف بھائی فرما رہے نیں کہ ساڈے آواز تاندلے دی پہچان صفدر مول بھائی۔ سوچاں دا شہر۔ سوچاں دا شہر تشریف لیاون تے سانوں مٹھی آواز، مٹھی آواز سناون۔ جذباتی شاعر۔ مزے دی گل ایہہ ہے کہ انہاں دے آون توں پہلے انہاں واسطے فرمائشاں وی آئیاں پئیاں نیں۔ کیا بات۔ اور ماشاءاللہ سب توں جیہڑی مین پوائنٹ میں گل کرنا چاہنا، اٹھ کے آیا واں کہ ماشاءاللہ ان پڑھ بندہ۔ کیا بات۔ ان پڑھ بندہ۔ کیا بات۔ 13 توں 14 سال دی عمر، پھر کل شعراء دے دوہڑے یاد کرنے، انہاں نوں مطلب پڑھنا اور سٹیج تے کھلو کے پڑھنا اور چند چینل بناونا اور سبسکرائبر لینے۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ معنی رکھدی۔ کیا بات ہے۔ تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ ناں دسیا اج استاد جی۔ انہاں دا ناں جناب تاندلیانوالہ دی مشہور آواز، چک نمبر 412، جناب اعظم مول دا چھوٹا ویر جناب صفدر مول صاحب ہوری نیں۔ سوچاں دا شہر، چینل دا ناں ہے سوچاں دا شہر، اور انشاءاللہ تعالیٰ بڑا اچھا چل رہیا ہے۔ تسی سب دوست وی انہاں نوں جناب سبسکرائب کرو۔ اور ماشاءاللہ بڑے اچھے ڈرامہ پڑھدا ہے۔ فرمائش ہے کہ چاہ سارا سسٹم کھل جائے۔ ہاں۔ آپ فرمائش بول سکتے ہو۔ جی، او استاد محترم ساجد واصف صاحب دے اجازت لیندے آں کوئی چند دوہڑے کہ ڈھہہ پوݨ نصیب اچ لکھیا ہا۔ واہ۔ جتھوں میں کوئی ڈھو کے ڈھٹھاں۔ واہ۔ میں کدے کوئی ڈھاندیاں سنبھلیا ہاں، کدے یار کھڑو کے ڈھٹھاں۔ واہ۔ اور دھکا دتا اے تخت توں ہمرازاں۔ واہ جی واہ۔ ارمان توں رو کے ڈھٹھاں۔ ڈھٹھاں۔ اور میں غائب زمین تے نہیں ہویا، اتوں کرکٹ ہو کے ڈھٹھاں۔ ڈھٹھاں۔ واہ، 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 کیا بات ہے یار۔ کیا بات ہے۔ ساجد واصف، اعظم اور کاشف جانی اور نیئر خان بلوچ صاحب، بالخصوص دوہڑا سن کے کہ جداں کوئی نہیں آ نال اسی آسے۔ آہا، واہ، کیا بات ہے۔ مان کرینا۔ آہا، جیو۔ قربانیاں گزرے وقت دیاں، ودا ہولی ہولی توں وسرینا۔ آہا۔ تے نپ انگلی ٹرن سکھاون دے، ودا اجر انوکھے دینا۔ جو اج درد کھلو کے ٹبیاں تے، کد ساڈے نال وی جینا۔ ہائے ہائے، واہ، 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 کیا بات ہے یار۔ واہ صفدر، واہ، واہ۔ واہ، واہ۔ ایتھے اک ہور دوہڑا کہ اسی پیار دے فرض نبھیندے ودے آں۔ بچپن دیاں لائیاں یاد۔ واہ، واہ، واہ۔ کیہڑے لوڑ توں ساڈے نال کریندا ہیں، سبھے بے پرواہیاں یاد ہے۔ تے کیویں پھٹے بت وچ روح باسط۔ منحوس جدائیاں یاد ہن، اسی تیرے مگر خدا بھل گئے، تینوں اجن خدائیاں یاد ہن۔ باسط شاعر فوت ہو گیا، اللہ اس کو جنت نصیب کرے۔ ایتھے اک ملازم قربانی دا دوہڑا بڑا پٹیا ہویا ہے کہ تیری ذات دے مگر جے کائی بن گئی، گھر بار اجاڑ چھڑیساں۔ آہا، واہ واہ، کیا بات ہے۔ میں پت اپنے نوں دن راتی سولی تے چاڑھ چھڑیساں۔ واہ واہ۔ اور بے فیض ملازم توں بنیا، کاشف جانی، بے فیض ملازم توں بنیا۔ واہ واہ۔ لڑ سنگت دا پاڑ چھڑیساں، دھپ کڈھ کے گرم غیرت دی تیری نسل ساڑ چھڑیساں۔ تے ایتھے کوئی ہک ہور دوہڑا اپنا انصر کھچی صاحب لکھدا ہے کہ اسی نہیں بھلدے راہگیراں تے، آہا۔ اکھیں رب سائیں دتیاں ہوئیاں۔ واہ، واہ، واہ۔ سر دتے ہوئے ایویں نہیں انصر، اساں بازیاں جتیاں۔ جتیاں ہوئیاں، واہ، واہ۔ تے ساڈی نظر ہے قطبی تارے تے۔ ہائے۔ تساں ویکھیاں کھتیاں ہوئیاں، بن کچیاں ہوسن غربت توں قدر گھر دیاں لتیاں ہوئیاں۔ واہ، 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 کیا بات ہے۔ ایتھے اک عاقب ستانوی صاحب لکھدا ہے کہ میرا سینہ پتھر دا سینہ ہے، ہر چبھدا تیر بھلیسی۔ بھلیسی، واہ واہ۔ تدبیر دی جبھ تے جندرا سہی، پر اج تقدیر بھلیسی۔ بھلیسی۔ تے اے ضد ای کملے عاقب دی، مہر غلام حسین، اے ضد ای کملے عاقب دی، خط دی تحریر بھلیسی۔ آ یار ہوندیاں اتھرو مک ویسن یا اے تصویر بھلیسی۔ زمانہ خوشی سے سن رہا تھا، ہمیں سو گئے داستاں کو۔